سونی صورت جہانوں سونی سیرت قرآن لوگو فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو صورت جہانوں سونی سیرت قرآن لوگو فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو آمنہ دا بیٹا علی موٹے تے کملی کالی آمنہ دا بیٹا علی موٹے تے کملی کالی ختم نبوت والی رب تو خیشان پالی جس تے درود بیجے آپ رحمان لوگو جس تے درود بیجے آپ رحمان لوگو فلکوں فرشتے عمل بن کے دربان لوگو رات معراج والی سلیمان جے تختہ والے سقا وچ کھڑائے اللہ مصر دیاں تختہ والے میرے آقا نو مصلی دے کے بنایا امام لوگو فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو اگلے جملے بڑے مبتا بڑے جملے دے بعد ختم ہون لگیے چاپر دی ہانڈی وچوں مجمع رجاون والا چاپر دی ہانڈی وچوں مجمع رجاون والا عشر دیہاڑے سونا امت بخشاون والا چاپر دی ہانڈی وچوں مجمع رجاون والا عشر دیہاڑے سونا امت بخشاون والا کوثر تے بہ کے آقا ونڈن گے جام لوگو فرشتے آمن بن کے دربان لوگو صورت جہانوں سونی سیرت قرآن لوگو فلکوں فرشتے آمن بن کے دربان لوگو اللہ دے حضور دعا ہے اللہ دلوں کو انو سنا کے نبی علیہ السلام دی پوری سیرت آپ دا اس پر حسنہ اپنانے دی توفیق عطا فرمائے وآخر دعوائے الحمدللہ رب العالمین.